غریب بندے واسطے تے اوہی ہوندی آ سس۔ ہائے اللہ۔ پر ساری جوانی لوکاں دی محنت کر تے اکٹھے کر تے میں کہیا چلو دھیاں دی شادی۔ اللہ تعالیٰ بہترین اجر دے گا انشاءاللہ۔ اوہدے نعم البدل چ اللہ تعالیٰ کوئی ہور سبب پیدا کر دے۔ باجی، میں بہت پریشان ہاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی حفظ و امان میں رکھے اور جو بیمار ہیں اللہ تعالیٰ انہیں شفا دے، آمین۔ اور جو بے اولاد ہیں اللہ تعالیٰ انہیں نیک صالحہ اولاد سے نوازے۔ یہ پیارے پیارے سے معصوم بچے، کسی نے جوتا نہیں پہنا، کسی نے دوپٹہ نہیں پہنا ہوا، کسی نے بال نہیں کنگھی کیے، کسی نے دو دو بچے اٹھائے ہوئے ہیں، ہیں بھائی۔ اور یہ گوبر ہے سارا نیچے، جہاں پہ یہ بچے جمع ہوئے ہیں مجھے دیکھ کے۔ کیسے ہو؟ سب ٹھیک ہو؟ ٹھیک۔ آپ کیسی ہو گڑیا؟ ہاں جی، ٹھیک ہو؟ کس نے میک اپ کیا آپ کا؟ کس نے کیا میک اپ؟ کتنا خوبصورت سونا سونا۔ ہاں جی، بہت پیارا آئی لائنر تو کمال لگا ہوا ہے۔ ماشاءاللہ۔ اللہ نظر بد سے محفوظ رکھے۔ کیا نام ہے آپ کا؟ کوثر بی بی۔ کوثر بی بی، کی پریشانی ہے تہانوں؟ باجی، میں کم تے وی نہیں جاندی، جوان ماں۔ اللہ تعالیٰ آسانی پیدا کرے۔ کتنے لوکاں دے گھراں چ کم کردے جے؟ چار۔ چار بچے نیں کہ چار گھراں چ کم کردے جے؟ گھراں چ کم کردے۔ اللہ اللہ، ایہہ کی لگدے تہاڈے؟ دوہتری۔ دوہتی آ، دوہتی وی تہاڈے کول رہندی آ؟ ایہہ آ جائے انشاءاللہ۔ اچھا، تسی جیہڑے چار گھراں چ کم کرن واسطے جاندے جے او، ایتھوں کنی کو دور نیں؟ ایہہ باجی کالونی ڈٹھی ہے نا؟ ہاں جی۔ ایدھروں آندے ہوسو نا یونیورسٹی دا وڈا گیٹ۔ جی، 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 جی۔ ایہہ اوتھوں ہی میں۔ اچھا، فیر کنی تہانوں تنخواہ دیندے آ؟ 2000-2000 باجی۔ صرف؟ صرف۔ کنے وجے جاندے جے تے کنے وجے آندے جے؟ سویرے 9 وجے ویندی آں تے 3 اک وجے ولدی آں۔ تے فیر تہانوں اجرت تے بہت کم مل رہی آ۔ باجی بس بندے کو موریاں والا مسئلہ ہے نا۔ ہاں جی۔ تے ول بندہ کئی ویلے ول بھینی دے ہر ہوندے۔ ہاں جی۔ کئی ویلے ول دوائی شوائی اوندی وی گھننی آ۔ اچھا۔ جی ہاں۔ مطلب ٹوٹل خرچہ سارا تہاڈے سر تے ہی آ؟ جی ہاں، ٹوٹل۔ اچھا، ایہناں نوں زینب دے دو۔ ایہہ میرے چار بیٹے۔ ایہہ کی لگدے تہاڈے؟ ایہہ بیٹی ہے میری۔ ایہہ بیٹی نوں زینب دے دو۔ چھوٹی ہے۔ نہیں بچدی زینب توں بغیر۔ دے دو زینب، پکڑا دو اوہناں نوں۔ چک لو۔ چک لو، لے جاؤ۔ چا جل گھر جاؤ۔ کنیاں بیٹیاں دی شادی کیتی ہوئی ہے تسی؟ ہک دی، پہلی دی، وڈی دی۔ اچھا۔ جی۔ بیٹا نہیں آ؟ بیٹے دو ہن، چھوٹے ہن۔ اتنے اتنے نیں جیویں نکا کھڑے۔ اچھا، اچھا۔ جی ہاں، اک چھوٹا ہے اتنا۔ مطلب کہ گھر چ کمان والا ہور کوئی نہیں ہیگا۔ گھر کیہڑی گلی چ آ تہاڈا؟ پرلی چ۔ چلو چلدے آں تہاڈے گھر۔ جی ہاں۔ ہاں جی، ایہہ چھوٹی بیٹی آ؟ جی ہاں، چھوٹی۔ ایہدا کی نام آ؟ ثنا بی بی۔ ثنا بی بی، قرآن پاک پڑھدے ہو؟ جی ہاں، پڑھدی۔ چھوٹی جی ماسی۔ جی۔ بہت پیار کردے ہو بھانجی نال، ہیں؟ بھانجی، اچھا، میک اپ تدی کیتا ہویا، پروہنی آئی آ نا فیر۔ کی پکایا پروہنیاں واسطے؟ آلو۔ آلو پکے ہوئے آ؟ جی ہاں۔ چلو ماشاءاللہ، ماں دے ہتھ دی روٹی ہووے تے بھاویں اچار نال ہووے، مرچ نال ہووے، اوہ وی سواد لگدی آ۔ جی ہاں۔ ایہہ والی بچی؟ ایہہ اتھوں وسیب جین۔ اچھا، صحیح۔ چلو تہاڈے گھر چلدے آں، گھر دکھاؤ اپنا۔ جلو، جلو۔ جتھے اسی جانے آں، اوتھے کتا ٹکر جاندا، اوہ دیکھو سامنے کھڑا ہن۔ ہاں، باجی کتے بہوں ہن ایدھر۔ ایتھے ایہہ خیال وی کریا کرو، بعض دفعہ بچیاں نوں کٹ وی تاں لیندے آ۔ جی ہاں، جی ہاں، باجی۔ تہاڈے جدوں میاں ٹھیک سیگے، موریاں دا مسئلہ نہیں سیگا، اودوں گھر دے حالات بہتر سی؟ جی ہاں، جی ہاں، بہتر ہن باجی۔ اچھا۔ جی ہاں، بہوں بہتر ہن۔ تے ہن فیر اوہناں دے موریاں دا کوئی علاج وغیرہ، کوئی اوہ کم وغیرہ نہیں کر سکدے؟ بھین گھن ونجن، کہیں ویلے اوہ وی کرینجن، میں وی کرینی۔ اچھا۔ جی ہاں۔ بھیناں مطلب صاحب حیثیت آ، بھائی دا علاج کراندیاں نیں؟ ہاں، اوہ گھن ونجن نا، اوہ سول ہسپتال نیڑے تھی ویندے۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ جی ہاں، جی ہاں۔ اج گئے سی تسی کم تے؟ جی ہاں، میں گئی ہاں باجی۔ کنے وجے چھٹی ہوئی فیر اج؟ میں 4 وجے آئی ہاں۔ صحیح۔ میں آکھیا باجی کو اج، میں آکھیا بس ہک باجی دا کم کیتے وی۔ ہاں جی۔ تے ول ترائے کو آکھیا، میں آکھیا اج باجی میری آسی، میں کو راشن لیواں۔ ہائے اللہ، میں صدقے جاواں۔ راشن گھنساں باجی کو۔ یعنی کہ ہن تسی دو گھراں دے کم چھڈ آئے جے؟ جی ہاں، ترائے دا چھڈ آئی ہاں۔ گزرو۔ تن دا چھڈ آئے جے، ہک دا کر آئے جے۔ جی ہاں، ہک دا۔ اوہ فیر غصہ نہیں کرن گے، کم چھڈ گئے جے؟ بس انہاں کو پتہ ہے نا، ہاں بھئی ماسی ایہہ کم کریندی ہے تے سرکٹ چلیندی ہے۔ ہاں جی، صحیح گل آ۔ ہاں۔ یعنی کہ چار گھراں چ جیہڑا تسی کم کردے جے، اوہدے وچ کیہڑا کیہڑا کم آ جیہڑا تسی کردے؟ باجی جھاڑو دینی آں۔ اچھا۔ پوچا وی مرینی آں۔ تے برتن آکھدے مینوں اوہ دھو گے تے کپڑے آکھے نے تے ول ہاں بھئی تازے پیسے دے دینے نو۔ صحیح، صحیح۔ تے ایہہ جیہڑا فکس ہے نا، ہاں بھئی جھاڑو پوچی فکس ہے۔ جھاڑو پوچی فکس آ۔ فیر کوئی کھانا وغیرہ دیندے آ، کوئی بچیا ہویا کھانا دیندے؟ بچ ونجے تاں دے دتو نے، نہ بچیا تاں ول آپدا۔ بیٹی وی نال جاندی کم تے؟ نہ، نہ۔ بیٹی گھر ہوندی اے؟ گھر ہوندی۔ جی، اے جوان امان میری بیٹی۔ السلام علیکم۔ کیا حال ہے میری بیٹی کا؟ کیسے ہو؟ ٹھیک ہو؟ اچھا، اے او بچے کیہڑی بچی دے آ؟ او بئی اے۔ اچھا۔ او گئی ودی اوہدے ہمسایاں دے۔ ایہہ ہیگا جی ایہناں دا کچن، جیہڑا کہ اچھے طریقے نال بنایا ہویا ایہناں نے، یعنی کہ ایتھے بیٹھ کے بچے روٹی کھاندے آ۔ کی پکن ڈیا میرا پت؟ دکھا۔ وصل پکیندے پئے وے؟ نہ، نہ، آلو ہن باجی۔ اچھا۔ دکھاؤ۔ اچھا، ایہہ فیر وصل کاہدے لئی کٹی جاندے آ؟ آلو پکایا۔ اچھا۔ ہاں۔ ایہدے وچ ای روٹی وڈی بیٹی نا، او ول ہمسایاں رلے گئی ودی اے۔ اچھا، اچھا۔ تے ملن گئے ودے۔ صحیح۔ جی ہاں۔ یعنی کہ ایہہ جیہڑا سارا مطلب ایہہ ایریا وا، ایہہ تہاڈا اپنا وا؟ جی ہاں باجی، میریاں دو ویڑیاں نیں، وڈیاں ہن، ہاں جی۔ میریاں دوویں وی مر گئے۔ اوہو، انہاں نوں کی ہویا سی؟ باجی، انہاں پھوڑے نکلے ہن تے ہک کوں چوڑے مار بیماری آئی اے۔ ہائے اللہ۔ بہوں میرا باجی نقصان۔ بہوں میں رنی آں باجی۔ غریب بندے واسطے تے اوہی ہوندی آ۔ ہائے اللہ۔ میں ساری جوانی لوکاں دی محنت کر تے کٹھی کر تے میں کہیا چلو دھیاں دی شادی۔ اللہ تعالیٰ بہترین اجر دے گا انشاءاللہ۔ اوہدے نعم البدل اللہ تعالیٰ کوئی ہور سبب پیدا کر دے۔ باجی، میں بہوں پریشان ہاں، میرے دوویں ٹر گئے۔ ہائے اللہ۔ دوناں نوں ایسی بیماری لگی کہ مر گئی۔ میرا 15 ویلے ہوندے پئے۔ ہائے اللہ۔ ایہناں نوں دیکھ دیکھ کے تسی ہور اداس ہوندے ہونے آ۔ بس میں کہیا اللہ دیسی تے ول اللہ دے گا، انشاءاللہ اللہ ضرور دے گا، نہ فکر کریا کرو۔ بے شک تہاڈا دکھ جیہڑا نا بہت بڑا وا۔ اک بندہ چھوٹے چھوٹے نوں پالدا۔ چھوٹے چھوٹے گئے تے نکیاں بچیاں پالیا۔ ہاں جی، چھوٹیاں چھوٹیاں بچیاں لے کے پالیاں سی۔ چلو ددھ گھر دا تھی ویسی۔ غریب بندے دی ہوندی تے لالچ ہی آ نا ایہی۔ اللہ اوہ وی گھن گھدے۔ اللہ ہور دے گا انشاءاللہ۔ اللہ تعالیٰ بہتر لے کے بہترین توں نوازدا وا، او بے نیاز آ۔ انشاءاللہ اللہ خیر کرے گا۔ لے کے آؤ انہاں واسطے راشن۔ پورا کائنی بنایا باجی، بس ایویں گھر ہے، اچھلے نے پانی۔ ہاں۔ ہائے، بس اللہ تعالیٰ کردا، جو وی کردا، بہتر کردا۔ لیکن جدوں او مریاں ہون گیاں تے جیہڑی کیفیت تہاڈے تے گزری آ، او تاں تسی ہی جاندے۔ میرے دل وچ کوئی نہیں پچھدا۔ ہائے اللہ۔ بندہ بچیاں دی طرح ہی پالدا وا جانور۔ بالاں کوں پالیا ہم، جیہڑے ویلے گھر آئی ہم تاں او مویاں پیاں۔ ہائے اللہ۔ تسی کم تے سی جدوں پچھوں مریاں؟ باجی۔ ہائے ہائے۔ اے جیہڑے ویلے آئی ہم نا، او مویاں پیاں شدے۔ ہائے اللہ۔ ہاں، ہک ایویں 2-3 مہینے بعد موئی اے، بئی وی ایویں 2-3 مہینے بعد موئی اے۔ ایسی بیماری لگی، مطلب کہ ہن ایویں سمجھو دو اک مہینے تھئے ہک موئی کوں۔ اچھا۔ جی ہاں۔ ہاں۔ اللہ تعالیٰ آسانی پیدا کرے۔ ایہہ کھڈا وغیرہ بنایا ہویا، کوئی مرغیاں رکھو ایہدے وچ، کوئی انڈے وغیرہ، کوئی اس طرح دا سلسلہ چل پوے تہاڈا، کچھ آسانی ہو جاوے۔ بھائی کھڑا گئے ہوندے۔ ایہہ نکے او پکھی جیہڑے ہونے۔ ایہہ کیہڑے چیز، ایہہ کیہڑے پرندے آ؟ ایہہ تتر ہن۔ اچھا، چھوٹے چھوٹے بچے دتے ہوئے آ۔ تتراں دے۔ اللہ انہاں دی حفاظت کرے۔ مرغیاں رکھو، کوشش کرو گھر دے وچ نا۔ باجی، پہلے مرغیاں رکھیاں ہم ساریاں، اتھاں ایہدے کھڈی آہی اے چھوٹی مرغیاں دی، ساریاں مر گیاں۔ اللہ اللہ، ایہہ فیر اللہ دی طرفوں کوئی ازمائش آ نا۔ جیہڑا وی کم کردے جے اوہدے وچ ہی نقصان ہو جاندا نا۔ جی ہاں، ساریاں۔ اللہ آسانی پیدا کرے۔ ایہہ میری بیٹی دی مینوں سمجھ نہیں آئی، آلو ودھاؤن دی کوشش کر رہی آ۔ بس او میں آکھے ذری وچ نا انڈا سٹ چا تے ول او تاں کر تے وصل کپی پئی ہے تے۔ اچھا، ایداں پوری نہ، سالن پورا نہیں ہونا۔ پورا کائنا تھیسی سالن، ہاں بھئی وچ وصل کپ تے سٹاں چا تے انڈا چا بنا۔ میری بیٹی ہانڈی روٹی پکا لیندی آ؟ کوئی کم وغیرہ نہیں سکھیا بیٹے نے؟ کم سکھے سی مشین دا باجی، پیسے تھیندے نہیں پئے۔ اچھا۔ میں آکھیا مشین گھننے وا، چلو میں ہن باجی میرے کول نہیں تھیندا، میرے کوں آپ کوں وی پچھوں موہریاں والا مسئلہ ہے۔ صحیح گل آ، بالکل۔ میرے قابو تھئے ودن کافی عرصے دے، کم نہیں کر ہوندا نا۔ میں ہن بڈھڑی تھی گئی آں، میں آکھیا بھئی نکی کوں چلو ہن پیسے تھی آوے نا تاں مشین، میں ہی گل تیرے کول ویندی آں، میں آکھیا باجی میرے کوں بئی کوئی شے نہ دیوے تاں صرف تے کلی مشین دے۔ تسی پریشان نہ ہوو، انشاءاللہ تہاڈی مشین کل نہیں تے پرسوں انشاءاللہ تہاڈے تک پہنچ جائے گی۔ چلو میری دھی ہا بھئی کپڑے سیسی، چلو میں گھر بیٹھی رہساں۔ صحیح گل ہے، بالکل۔ میرے کول ہن نہیں تھیندا باجی۔ نہیں ہوندا، ایداں ہی آ، اسے طرح ہی آ، بالکل۔ تے میں آکھیا وہ دیکھو موسی کیا بنا رہی ہے۔ قربانی توں پچھے والی دی شادی کریساں۔ اللہ نصیب اچھے کرے بچیاں دے، اللہ تعالیٰ بہت اچھے نصیب کرے۔ لکڑی چا تے آنے آواں۔ او اتھاں نال ڈھینگلا پیا سن بھاسا تھوڑا۔ اگ بجھ جانی جے، ڈھینگریاں لا لو وچ۔ بیاں لکڑی چاؤ نا پتر، لکڑی۔ سکول گئے تھے؟ قرآن پاک پڑھے ہو؟ نہیں پڑھے قرآن پاک؟ ہاں، تو میرا بیٹا، آپ گھر پہ ہوتے ہو، شہزادے، گھر کو تھوڑا نا صاف رکھا کرو، اپنے کچن کو، تاکہ کوئی بھی آپ کے کچن میں آئے، دیکھ کے کہے، "واؤ، بیٹی اتنی صاف ستھری ہے۔" کیا خیال ہے؟ ہاں، یہ چھری کو کیا مسئلہ ہے؟ اتنی ٹیپ ولیٹی ہوئی ہے اس کو۔ اور چھری نہیں ہے؟ ول ہتھ کپیندے نا ول تاں کر۔ ہائے، مینوں چک کے دکھایو اورے۔ دکھا باجی کو۔ سلائی مشین دے نال نال اچھی جیہی چھری وی لے کے آؤنی آ، جیہدے نال میری بیٹی آسانی نال سبزی کٹ سکے۔ ہن ایہدے وچ انڈے پا دو، ایہہ ہن ریڈی ہو گیا۔ کی خیال آ کہ ہلے انڈے لیاؤنے آ؟ انڈے گھنسوں ول۔ ہاں۔ اس وچ۔ ہن تہاڈے میاں کتھے گئے ہوئے آ؟ اوہدے بھین گھر گئے ودے۔ اوتھے علاج کروا رہے آ اپنا۔ صحیح۔ گرمی وی بہت زیادہ پین ڈئی آ، بہت گرمی آ۔ ہائے، جتی وی نہیں پائی ہوئی، بھلاں دے پیراں چ کچھ وج جاوے۔ جتی شتی آکھی ہے گھن دے، میرے کول نہ پیسے ہن، نہ جتی گھن ڈتی ہے۔ ہائے۔ قرآن پاک پڑھنا بہت ضروری ہے بیٹا۔ آپ بھی بیٹا کوشش کیا کرو شہزادے، قرآن پڑھنا بہت ضروری ہوتا ہے۔ میں جلا دوں آگ؟ نہیں جل رہی۔ بال گھنسی، سیانی ہے۔ دھواں نہیں ختم ہو رہا، بچی پریشان ہو گئی ہے بیچاری آگ جلا جلا کے۔ باجی کو دھواں آسی، باجی بچی۔ ہاں۔ ڈیلی اسی طرح مشکل ہوتا ہے نا آگ جلانا۔ میں دسیا، میں کہ میرے دو ویڑیاں مر گئے۔ باجی۔ ہائے۔ آدھی روپیہ روپیہ اکٹھا کیتا ہوسی، پریشان ہوسی۔ میں کہ بہوں باجی میں پریشان۔ دوویں اکٹھیاں میں کہ میرے مر گئے۔ ہاں۔ چلو۔ دتی ہے باجی، پا گھن نویں جتی ہے، پا گھن۔ پا گھن نویں جتی۔ دیکھ باجی تیری گڈی چا تے ڈیہدی کھڑی دیکھ۔ اس گڑیا کو کس نے کپڑے سلائی کر کے ڈالے ہیں؟ اے ہوں۔ اچھا، آپ نے سلائی کی ہیں یہ؟ اے ویندی آئی نا اڈے سکھن۔ پھر تو سلائی کرنی آتی ہے۔ ابھی دیکھو کتنا پیارا شرارہ اور فراک ڈالی ہوئی ہے، گڑیا کو تو سجا دیا ہے۔ مجھے دے دو بیٹا۔ چلو جی، اے تہاڈے واسطے راشن ہے۔ بی بی پچھاں تھی ونجو، وچ نظر آندے کھڑے وے۔ ادھر آؤ، ادھر۔ باجی کول۔ چلو، اے تہاڈے واسطے راشن ہے۔ اے میرے بیٹے نے اج چکن بنانا وا، ٹھیک آ؟ تہاڈی سسٹر آئی ہوئی ہے نا، گوشت بنا کے کھاؤ، ٹھیک آ؟ اوہ وی خوش ہو جاؤ گی، تسی وی خوش ہو جاؤ گے۔ پچھے بچی جیہڑی تسی دیکھ رہے جے سالن بنا رہی ہے، پہلے ایہناں نے آلوآں دا سالن بنایا۔ آلوآں دا سالن جدوں بنایا وا، اوہ تھوڑا نظر آیا۔ اس توں بعد فیر پیاز کٹے آ، ٹماٹر کٹے آ، اوہ اوہدے وچ شامل کیتے آ۔ ہن اوہدے وچ پان گے انڈے۔ ایہہ ساری مشقت کرن دا مقصد ایہہ آ کہ سالن جیہڑا نا، اوہ پوری فیملی دے وچ پورا آ جاوے، کیونکہ آلو تھوڑے سیگے تے اوہ پورے نہیں ہونے سیگے۔ تے کنی دیر توں مسلسل اوہ محنت کرن توں بعد ہن جا کے اگ جلی آ۔ ایہہ ساڈیاں بچیاں بہت محنتی آ، تھوڑے جیہے گزارا کر لیندیاں۔ اللہ تعالیٰ ایہناں دے نصیب اچھے کرے۔ باقی بچی سلائی کر لیندی ہے، انشاءاللہ پوری کوشش کراں گے کہ اوہناں نوں سلائی مشین دے کے جائیے۔ بہت شکریہ، خوش رہو، خوشیاں ونڈو، اللہ دے حوالے۔ جبہ جبہ کا ٹائم ہے نا، جبہ جبہ کا، تو میرا بیٹا جو ہے نا، وہ ایسے سویا پڑا ہے۔ یہ ہے میری طوبیٰ بیٹی، جو کہ ابھی سو رہی ہے، آپ دیکھ سکتے ہیں، آرام فرما رہی ہے۔ تو یہ میرا شہزادہ بیٹا ہے، اللہ تعالیٰ اسے صحت والی لمبی زندگی دے، ڈھیروں خوشیاں دے، اور اللہ تعالیٰ اس کے نصیب اچھے کرے، آمین۔ اور ہمارے سونے کا سٹائل چیک کریں، شہنشاہوں والا۔ شہنشاہ، بادشاہوں کی طرح سو رہے ہیں۔ اللہ میری بیٹی کے نصیب بھی بادشاہوں جیسے کرے۔ یہ میری طوبیٰ ہے اور میری طوبیٰ بیٹی ہے۔ جب تک یہ جاگے گی نہیں، ہم مکھیوں کی طرح اس کے آس پاس پھر رہے ہیں کہ کب یہ جاگے اور ہم اسے اٹھائیں۔ تو ابھی یہ سوئی ہوئی ہے، ابھی اس نے 1 گھنٹہ سونا ہے، اس کے بعد پھر ہم جاگیں گے اور آپ سے گپ شپ کریں گے۔ ماشاءاللہ پڑھ دو سارے۔